for watching. Don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. مسلمان کو کیا نبی جی کی سنت تے قربان ہو جاتے بدعت سر خاک پاندہ چلا جاتے دل سر خاک پاندہ چلا جا محمد پکاندہ چلا جا ایہودید زمزام گاندہ چلا جا اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات علی وقار ختم نبوت اللہ کے قرآن دا جناب 8واں پارا اللہ اکبر اللہ میں قرآن جانا ختم نبوت اللہ کے قرآن دا 9واں پارا دلیل بیان کرتا ہے خالق کائنات دا قرآن کی کہہ رہا ہے اللہ رب العزت فرماتے نے میرے محبوب اعلان کر کے فرماؤ نا اللہ کی آنکھاں فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا جمیعا سب دا نبی مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا عوامان دا فضاواں دا ستاریاں دا چند دا سورج دا خاکیاں دا ناریاں دا نوریاں دا بشراں دا اور جناب درندیاں دا پرندیاں دا حجراں دا شجراں دا پوری کائنات دا گوریاں دا کالیاں دا عربیاں دا اجمیاں دا سعودیاں دا ایرانیاں دا افغانیاں دا پاکستانیاں دا پنجابیاں دا سندھیاں دا بلوچیاں دا پٹھاناں دا پوری کائنات دا نبی میرا پیغمبر ہے اور لوگوں سارے فرش والیاں دا نبی ہے سارے عرش والیاں دا نبی ہے اللہ کے دلاوے نشان والا سب کا نبی نبی کریم فرماتے ہیں میں ان پتھروں کو بھی پہچانتا ہوں جب میں گزرتا ہوں تو وہ پتھر مجھے سلام کرتے ہیں اللہ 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 ایک فردہ نبینا ایک ذات کا نبی ایک فردہ نبینا ایک ذات کا نبی میرا نبی اللہ کائنات کا نبی ایک فردہ نبینا ایک ذات کا نبی محدود جئی نبوت